اے او بندہ رب دا کوشش کرے روزانہ قضا ہووے او بندہ رب دا کوشش کرے روزانہ قضا ہووے او بندہ رب دا کوشش کرے روزانہ قضا ہووے او بندہ رب دا کوشش کرے روزانہ قضا ہووے او بندہ رب دا کوشش کرے روزانہ قضا ہووے تو روزہ رکھ جو خالق نال تیرا رابطہ ہووے تو روزہ حیدری میرے سنی شیعہ بھیرا میں پیا پڑھدا تو روزہ رکھ رکھ جو خالق نال تیرا رابطہ ہووے تو روزہ رکھ جو خالق نال تیرا رابطہ ہووے تو روزہ جے روزے دار ہیں تا جھوٹ جھوٹ نہ بولے روزہ رکھنا ہی تا جھوٹ نہیں بولنا لو جی میں تو اس ڈے روزہ رکھے نہ جڑا میں جھوٹ نہ بول رہے ہوں میں تن صحیح دسا ہن میں جو روزہ ہی رکھی ودا میں تے 200 کوڑی مار سٹا میرا کوئی روزہ نہیں بھوک مرن دا نہ روزہ نہیں بڑیاں گلاں ہیں تے تا روزہ ہوندے بیٹا جی روزہ رکھنا ہے ٹھیک ہے تو روزے دار ہے تا جھوٹ نہ بولے خدا دے دا کھڑے گھٹ مال نہ تولے خدا دے دا کھڑے گھٹ مال نہ تولے عبادت کرے تلاوت کرے سخاوت کرے محبت کرے جے مر جاویں تے جنت وچ تیری بھی کوئی جگہ ہووے جے مر جاویں تے جنت وچ تیری آ تجھے حیدری روزے تے کھڑا پڑدا این تو بعد قصیدے ختم نیاز میری جیب چھے پئی میں 2 مجلسہ پڑھ کے آیا جی اوتے تارے کول ہے نا جمع کی تھی رہتا ابھی نہیں بیٹا جی ذرا سنو آج دا جڑا موضوع ہے ماہ رمضان سر جی جے مر جاویں تا جنت وچ تیری بھی کوئی جگہ ہووے تیرے جسم وچ تیری جا جا دروازہ ہے تیرے جسم وچ تیری جا جا دا روزہ ہے اے مقصد ہے اصل بیٹا جی روزہ انہاں بالا کو سمجھاواں نا میرے بچے روزہ نک دا کن دا اکھ دا زبان دا ہر شے دا روزہ جا جا دا روزہ سا سا دا روزہ روزہ بھوک مرنا نہیں میں پیا پڑھدا تیرے جسم وچ تیری جا جا دروازہ ہے تیری اکھ دا تیرے ہر سا دروازہ ہے عداوت چھڈ خیانت چھڈ ملاوٹ چھڈ بناوٹ چھڈ خدا دے نیک بندیاں وچ تیرا بھی تذکرہ ہووے خدا دے نیک بندیاں وچ تیرا بھی تذکرہ ہووے شاباش حیدری یہ بڑی مہربانی ہے تواڈی تو سمیں کو اتنی داد دیتی ہے لیکن اتنی نہیں دیتی جتنی اگلی دیتی ہے لیکن والوی میری عزت ہے تو سکیتی ہے تھینک یو تو سا میری حوصلہ افزائی کیتی ہے بڑا خوش کو موضوع ہے اللہ بندے اٹھی کے بھاج ویندن مجمعی چو اٹھی ویندن بھئی روزے تے کھڑا پڑھ دے بندے تے اتنا نہیں سن دے میں پیا پڑھدا تو روزے نال 5 وقت نمازہ پڑھ تو روزے نال 5 وقتی نمازاں پڑھ جی میں اکھ نال اکھ سجدی ہے نا ایویں روزے نال نماز سجدی آئے قبلہ
اے دری دیکھو بندہ دیکھو نا پتہ نہیں اے مسلمان ساڑھے کی کر دینے انہوں نے سہری ساری رات جاگ دینے سویرے او لمبی چوڑی سہری کر دینے پھر سو جان دینے پھر سویرے 4 بجے سپیر اٹھ دینے اس ویلے اس تو بھی لیٹ اٹھ دینے پھر انہوں نے اٹھنا ہے میں 5-7 منٹ ادھر پھر ٹی وی دیکھنا خبریں سننی 1 گھنٹہ 1.5 پھر 2 چکر باہر دے لانے دے ٹائم ہو گیا تے جناب علی کو تے 20 کھانے تے پھر کھائی جان دینے رات 12 بجے تک کھائی جان دینے میں پیا پڑھدا تو روزے نال 5 وقت نماز پڑھے تو روزے نال 5 وقت نماز پڑھے علی دا نام آ جاوے نہ سڑنا لڑ علی دا نام آ جاوے نسل نہ لڑ شفا ملتی صلہ ملسی حیا ملسی خدا ملسی اے سب کچھ تا قبول ہوندا ہے علی دی